ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬਾਤ ਇਹ ਹੈ کہ نبی علیہ الصلوۃ والسلام دی ذات اور بات انسان نو سانو اپنی جان تن من دن اولاد والدین جائیداد ہر چیز نالوں بڑھ کے اگر کوئی محبوب ہونی چاہیے تے آمینہ دے لال دی ذات ہونی چاہیے، اور جس طرح نبی پاک دی ذات ہر چیز نالوں افضل ہے، نبی پاک دی ذات نال محبت ہر چیز نالوں بڑھ کے زیادہ ہے، اسی طرح نبی پاک دی بات نال بھی محبت سب نالوں بڑھ کے کرنی ہے۔ تو حضرات نبی پاک دے نال محبت ہر چیز نالوں زیادہ کرنی ہے۔ اگر بندہ کسی چیز نو مقدم رکھے گا ایمان مکمل ہو سکتا نہیں ہو سکتا۔ میں دلیل دینا چاہوں گا، حضرات نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت تاجدار ختم نبوت بہت عظیم مسئلہ جے۔ اے اللہ نے مختصر جی زندگی دیتی جے، گناہ تے روز کرنے ہیں، پاپ تے روز کرنے ہیں، غلطیاں تے روز کرنے ہیں، گناہاں دی دلدل اندر تے پھسے پئے ہیں، گناہاں چوں نکلن دا کوئی رستہ تے نظر نہیں آوندا پیا۔ آئیے کوئی نہ کوئی کام تے ایسا کر لئیے نا، کوئی نہ کوئی تے ایسا عمل کر جائیے نا، کل قیامت دا دن ہوئے خدا دی قسم اللہ دے سامنے جوانی دے سوالات ہون، 10 جوانیاں کتھے گزار کے آئے ہیں، ناروال اندر میں تینوں عزت دیتی، مقام دیتا، پہچان دیتا، جوانی دیتی، صحت دیتی، عقل دیتی، مال دیتا، ہر چیز نال میں تینوں نوازیا، کی کر کے آئے ہیں، کتھے لٹا کے آئے ہیں۔ اسی اللہ دے سامنے عاجز ہو کے نا ہاتھ بن کے کم از کم ایک عمل تے کر جائیے نا، ایک نیکی تے ایسی کر جائیے نا، اللہ پاک نو کہیے مالکا اے میرے رجسٹر نے، اللہ جی تانوں بہان دی بھی ضرورت نہیں، دسن دی بھی ضرورت نہیں، مالکا مینوں پتہ ہے یہ سارے گناہاں دے بھرے نے، اللہ یہ سارے ہی میریاں بدعمالیاں نے، اللہ یہ ساری میریاں بد نیتیاں نے، اللہ یہ سارے ہی میرے پاپ نے، اللہ لیکن ایک مینوں نیکی یاد ہے، اللہ کیتی میں نہیں، مالکا جے میرے کولو تو نہ کرواندا تے میں کر سکدا نہیں سا کر سکدا۔ اللہ جدو ناروال دی سر زمین تے اللہ کسے چوک اندر، کسے بازار اندر، کسے مسجد اندر، اللہ کسے بھی جگہ تے سیرت تاجدار ختم نبوت دی جنگ دا میدان آیا سی، اللہ میں بازو نال بازو جوڑ کے کھڑا سا، پیر نال پیر جوڑ کے کھڑا سا، ربا ہور تے مینوں کوئی نیکی یاد نہیں کہ میں تیری رحمت نال کیتی ہوئے، پر اللہ تیرے پیغمبر دی ختم نبوت دی جنگ ضرور لڑ کے آیا ماں، تے خدا دی قسم ناروالیو مینوں اپنے رب دی رحمت تے اینا یقین جے، ہور کوئی رب نو عمل اسی پیش کریے نہ کریے، جے ایک عمل ہی دی تو کر گئے نا تے انشاءاللہ میری تیری بخشش دا ذریعہ بن جانا ہی۔ تو حضرات آئیے میں اپنی بات نو اگے لے جانا چاہنا ہوں کہ نبی پاک دی ذات نال محبت دل و جان تو کرنی ہے ورنہ ایمان مکمل نہیں۔ آئیے میں ایک صحیح بخاری دی حدیث سنانی چاہنا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ فرمایا رب ذوالجلال نے سونیا محبوبہ اپنی امت نو دس دیو میں تواڈے وچوں کسے دا باپ نہیں، اللہ نے مینوں تواڈے وچوں کسے دا بھی باپ نہیں بنایا، اور اللہ پاک نے خاتم النبیین دا تاج میں محمد نو پہنا چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم۔ لوگوں میرے پیغمبر آئے نے، آخری نبی اور رسول بن کے آئے نے، میرے پاک پیغمبر لا نبی آبادی، میرے آقا فرماندے نے میرے بعد کوئی نبی نہیں۔ آئیے میں گل مختصر کرنی چاہنا ہوں۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج تشریف فرمانے، نالی خطاب دا بیٹا عمر ہے، میرے پیغمبر نے عمر دے ہاتھ وچ انج ہاتھ پایا ہے، اس طرح میرے آقا نے انگلاں وچ انگلاں پائیاں نے، تے ناروالیو میرے آقا عمر بن
خطاب نو فرماندے نے میرے آقا فرماندے نے عمر میری ذات نال کنی کو محبت کرنا ہے۔ حضرت عبداللہ بن ہشام رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے حضرت عمر بن خطاب آندے نے کائنات دے سردارا میں ہر چیز نالوں بڑھ کے تواڈے نال محبت کرنا اللہ کہ اپنی جان ہے، صرف میری جان ہی رہ جاندی ہے، باقی دنیا اندر جتنے رشتے ناتے نے جتنیاں بھی چیزاں نے میں ہر چیز نالوں بڑھ کے تانوں پیار کرنا وا۔ میرے پاک پیغمبر فرماندے نے عمر اجے تیرا ایمان مکمل نہیں ہویا، عمر انی دیر تک تیرا ایمان مکمل نہیں جنی دیر تک میں محمد نال دل و جان تو بڑھ کے محبت نہ کریں۔ عمر میرے نال محبت کرنیاں تے دل و جان تو بڑھ کے کرنیاں، ہر چیز نالوں بڑھ کے میرے نال محبتاں کرنیاں نہیں، عمر تیرا ایمان پھر مکمل ہوئے گا۔ حضرات صحابہ کرام خدا دی قسم جڑی بات دل اندر ہے اوہی زبان تے لے کے آیا کر دے، اے نہیں آکھیا نبی پاک ناراض ہو جان گے، نبی پاک خفا ہو جان گے، نا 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 جو دل اندر ہے اوہی عمر بن خطاب زبان تے لے کے آئے نے۔ نارو والیو میرے پاک پیغمبر نے فرمایا میرے آقا فرماندے نے عمر یار تیرا اجے ایمان مکمل کوئی نہیں ہے۔ عمر فوراً ہی جواب دیندے نے کائنات دے سردارا اللہ دے نبی جی اج دے بعد عمر تواڈے نال محبت کرے گا تے سونے اپنی جان نالوں بڑھ کے کرے گا، سونے عمر تواڈے نال محبت کرے گا تے اپنی جان نالوں بڑھ کے کرے گا۔ اے لوگو اوہی عمر ہے جدے متعلق میرے پیغمبر دعاواں فرمایا کر دے اے کائنات دیا ربا اے مکے اندر دو ہی نوجوانی ربا انہاں وچوں ایک نو دین دی سمجھ دے دے، میرے رب نو عمر پسند ہے، میرے پیغمبر نو عمر پسند ہے۔ حضرات عمر حضور دی دعاواں دا جواب عمر نو آپ خود منگے جناب دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھول دسی ابن خطاب جو بولن لئی لب کھول دسی بن جاندا قرآن عمر جد بول دسی کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں پتر حلالی ماواں تو جانا فدا کر دے پتر حلالی ماواں تو جانا فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے عمر نو نہیں پہچانے یارو کم ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروال دیو باسیو میں ایک دو بات کر کے سلام عرض کرانگا حضرات نبی پاک دے نال محبتاں کرنیاں نے دل و جان تو بڑھ کے کرنیاں نے خدا دی قسم شریعت عراق تے میں پڑھے آئے نبی پاک دے نال صحابہ کرام نو اس قدر محبتاں نے حضرات جسی محبت دا اظہار کرن واسطے ہی اج نبی پاک دے نال عقیدت دا اظہار کرنے واسطے اتنیاں محنتاں پہ کرنے ہیں اج سیرت تاجدار ختم نبوت پورے نارو عالم در مشہوری دے رہے ہیں حضرات پورے نارو عالم در دعوتاں پہ دینے ہیں پورے نارو عالم در ارد گرد علاقے اندر پیغام پہ پہنچانے ہیں لوگوں اس پلیٹ فارم دی بڑی ضرورت ہے اس نعرے دی بڑی ضرورت ہے ساڈے اندر بڑیاں کوتاہیاں آ چکیاں نے ساڈے اندر بڑیاں کمیاں آ چکیاں نے
آئیے لوگاں نے بڑے حملے اس لفظ تے کیتے نے، تاجدار ختم نبوت بڑے حملے ہو رہے نے، بڑا نقصان پیا ہوندا جے یار اسی تے مسیتوں باہر نہیں نکلے، کدی سوشل میڈیا ویکھنا حضرات، کدی نیشنل لیول تے جا کے ویکھتے صحیح نا اس لفظ دے اوتے کس قدر حملہ آور نے، لوگاں نے بڑے حملے کیتے نے۔ اج اسے محبت دی وجہ تو اتنی بڑی محنت مرکزی جمعیت پہ کر دیے حضرات، ساڈے قائدین پہ کر دینے، گلی گلی جا کے نگر نگر رات دیاں طریقیاں اندر دن لیلو نہار کیتے نے، میرے قائدین جناب والا گلی گلی نگر نگر اندر دعوتاں پہنچاندے نے تاکہ اللہ دی بارگاہ اندر کوئی نیکی قبول ہو جائے، ساڈا کم بن جائے نا۔ لوگوں میں دسنا ہے چاہنا وا اللہ دی قسم نبی پاک دی گستاخی کرنے والے دا انجام کیے تے محبت نبی پاک نال سب نالوں بڑھ کے کرنی ہے حضرات، اس یہ سارے تقاضے ادو ہی پورے کر سکاں گے جدو نبی پاک نال سب تو بڑھ کے محبت کیتی جائے گی حضرات۔ واشی بن حرب رضی اللہ تعالی عنہ مسلمان ہو چکے نے، مسلمان ہو کے ہجرت مدینے کر کے غیر علاقے اندر چلے گئے حضرات، جیسے جگہ تے جنگ یمامہ ہوئی ہے، جنگ یمامہ نبی پاک دے صحابات تے جناب والا جڑا اس دور دا قذاب ہے حضرات او دے درمیان ہوئی ہے تے واشی بن حرب رضی اللہ تعالیٰ نو بھی ایسے علاقے اندر مقیم نے، میرے پاک پیغمبر دائے ہو صحابی ہے جنہ نے احد دے میدان اندر امیر حمزہ نو شہید کیتا ہے حضرات۔ جدو واشی بن حرب نو امیر حمزہ دی شہادت یاد ہوندی نا، اپنے آپ اندر بڑی ملامت کریا کر دے، اپنے آپ نو کوسیا کر دے، واشی اے واشی احد اندر تو بڑا ظلم کیتا سی، نبی دے چچا امیر حمزہ نو قتل کیتا سی حضرات۔ ان واشی بن حرب انتظار اندر رہندے نے تے اللہ کے دعاواں کر دے نے، اللہ کائنات دے ربا واشی بن حرب نو زندگی اندر ایک نیکی ایسی کرن دا موقع ضرور دینا ہی، اللہ کم از کم حمزہ دی شہادت والا بوجھ میرے دل تو ہلکا ہو جائے نا ربا، میرا بہت بڑا گناہ سی اللہ، میری بہت بڑی غلطی سی، کائنات دے ربا کوئی ایسا موقع دینا ہی حضرات۔ ینگے یمامہ بہت بڑی جنگ ہے، اے او جنگ جدے وچ صرف انصار صحابی 70 دے قریب شہید ہوئے نے حضرات۔ واشی بن حرب بھی آئے نے انجے نہ اپنا نیزہ برچھی پھڑیے، نیزہ کمان دے مارن دے بڑے ماہر نے، پتہ لگا اس قذاب نے نبوت جھوٹی نبوت دا اعلان کیتا ہے حضرات، مسلمہ قذاب دا نا ہے۔ واشی بن حرب آئے نے ادھر میدان جنگ سجے ہے، واشی بن حرب دے نے اے سیڈ تے اس بے ایمان دا قلعہ اور محل ہے حضرات نے ویکھیا دے محل دے دروازے دی دیوار دے نال ایک نوجوان لگا جدے بکھرے ہوئے وال نے، اونٹ دی طرح برے جے وال نے، کالا رنگ موٹے اونٹ نے، اے نوجوان اس قلعے دے نال لگے آئے حضرات۔ واشی بن حرب دیاں نظراں پیاں نا تے واشی بن حرب رضی اللہ تعالیٰ عنہ چونکہ نیزہ مارن دے بڑے ماہر نے اپنا پورا زور لا کے ویندے نے، اے اوئی نوجوان اے اوئی بے ایمان جنہیں میرے پیغمبر دیاں گستاخیاں کر کے ختم نبوت تے عملے کیتے نے حضرات۔ واشی بن حرب نے زور نال نیزہ ماریا، اے دی چھاتی دے وچوں پار ہوندا آیا، دونوں موراں دے وچوں دی باہر نکلے آئے حضرات، جا کر کے پھر دے سر اندر وار کیتا ہے۔ اینی دیر نو ایک انصاری صحابی آئے نے، انہاں نے دے سر اندر برچھی مار کے جہنم واصل کر دیتا ہے۔ ادھروں اے دے قبیلے دی ایک چھوٹی جنی بچی دے قلعے تے چڑھیے حضرات۔ جنگے یمامہ والے جڑے نے اس بچی نے ساری بستی والیاں نو اعلان کر دیتا ہے، لوگو ساڈے امیر نو کسے نے قتل کر دیتا ہے، ساڈے جناب والا جڑا اے بے ایمان ہے اے دا اعلان پہ کر دیے، ساڈے امیر نو کسے نے قتل کر دیتا ہے حضرات۔ اس بے ایمان نے ختم نبوت تے عملے کیتے نے، خدا دی قسم واشی بن حرب رضی اللہ تعالیٰ نو جنم واصل کیتا ہے۔ اے لوگو اے ہی تے میری تیری محبت دے تقاضے نے، اے ہی تے یار اساں محبت کرنے نبی پاک دے نال، خاتم النبیین پیغمبر دے نال محبت دی وجہ تو تے اسی زندہ ماں۔ خدا را ناروال دیو باسیو، اے نارنگ منڈی تو
آن والے مسافر طالب علم دا ایک ہی پیغام یاد کر کے لے جائیں یار بڑی محنت پئی ہوندی ہے بڑی کوشش کاوش دے نال میری بزرگ قائد عظیم جماعت بہت ہی پر امن جماعت دے امیر محترم جناب حافظ عبد المجید بٹ صاحب اور قائد ابن قائد حافظ عبد الوحید بٹ صاحب متان اللہ بھی طولے یاد ہی حضرات بہت زیادہ محنت دے نال پلیٹ فارم پہ سجاندے نے یار آ جاؤ اے دے اندر قدم نال قدم ملا لئیے نا ساڈی ذمہ داری بن دی ہے گلی گلی اندر نگر نگر رشتہ دارانو یاراں دوستانو دعوت دئیے آنا اس پلیٹ فارم تے اس پلیٹ فارم دے نال تے کسے دا اختلاف کوئی نہیں یار کیدا نہیں کہ خاتم النبیین آمینہ دے لال نے جاؤ دنیا اندر کلمہ پڑھنے والا کوئی ایسا مسلمان لے آؤ جڑا کہے میرا عقیدہ کوئی نہیں ہاں لوگوں دے تے بڑے حملے جے آؤ اس جنگ دے اندر شریک ہو جائیے نا اس پلیٹ فارم نو نار رل کے جناب والا سجائیے تاکہ کل قیامت دا دن ہوئے گا کائنات دے رب دے سامنے پیشی ہوئے گی سوال ہوئے گا اے ناروال اندر زندگی بسر کر کے آن والیا میں تینو جوانی دتی شہرت دتی پیسہ دتا پہچان دتی صحت دتی عقل دتی نظر دتی ہر نعمت نال تینو نوازیا سی ناروال دی ہر سرزمین تینو جان دی سی دستے صحیح جوانیاں کتھے لٹا کے آیا ہے دستے صحیح جوانیاں کتھے خرچ کر کے آیا ہے کم از کم یار اپنے رب دے سامنے ایک گل تے کر سکیے نا کائنات دیا ربا میرے امیر محترم جماعت دے عظیم خطیب مزمل خان پسروری صاحب محترم جناب پہچانے ناروال ابو بکر قمر صاحب اور قائدین نے مل کے اللہ پلیٹ فارم سجایا سی اے کائنات دیا ربا اللہ ناروال دے چرستے گوانے ربا بازار گوانے اللہ گلیاں سڑکاں گوانے کائنات دے ربا ناروال دی سرزمین گواہے اللہ میں چل کر کے تیرے پیغمبر دی ختم نبوت واسطے گیا سا اللہ میں تیرے پیغمبر دی ختم نبوت والی جنگ اندر شامل ہویا سا اور اپنی عقیدت اور محبت دا اظہار کیتا سی خدا دی قسم مینوں اپنے رب دی رحمت تے ناروالیو اینا یقین ہے کہ میری تیری بخشش واسطے مینوں یقین ہے کہ خدا دی قسم ختم نبوت دے پیرا دینا ہی میری تیری نبوت میری تیری بخشش دا سہارا بن جائے گا حضرات یہ جو بات میں سمجھانی چاہنا ہوں آخری بات ہے میرا سلام ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دا دور ہے ایک یہودی ہے جڑا میرے پاک پیغمبر دی گستاخیاں کریا کردا ہے حضرات عبداللہ بن عتیق نبی پاک دے صحابی نے میرے آقا فرماندے نے صحابیو یار فلاں یہودی جڑا ہے مینوں بڑی اذیت دیندا ہے میں محمد نو بڑیاں تکلیفاں پہنچاندا ہے جاؤ نہ کوئی انہوں قتل کر کے آؤ نا کوئی اس بے ایمان نو جہنم واصل کر کے آؤ نا حضرات نبی پاک دیاں گستاخیاں کردا ہے نبی پاک دی ختم نبوت تے انگلیاں اٹھاندا ہے عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ نو نبی پاک نے امیر بنایا ہے حضرات چاند دیگر صحابہ نال جاندے نے اس طرح دے قلعے دے سامنے پہنچے سارا منظر عبداللہ بن عتیق پہ ویندے نے پہرے داری بڑی سخت اندر جانا ناممکن ہے حضرات شام پہن دا انتظار پہ کر دینے شام پوے گی پھر کوئی حل سوچاں گا اینی دیر نو شامہ ڈال دیاں یا نظر پیاں ہوندیاں نے لوگوں جدوں شامہ پیاں نا عبداللہ بن عتیق اپنے ساتھیاں نو فرماندے نے یار تسی پیچھے انتظار کرو نا میں اندر جان دا جگاڑ لانا اندر جانا چاہنا وا حضرات عبداللہ بن عتیق نے جدو شام دا ٹائم ہویا اے دربان جڑا حواری دائے اے گیٹ بند کرنا چاہندا ہے عبداللہ بن عتیق جی میں بندہ قضاء حاجت واسطے بیندا ہے اے دے محل دے دروازے دے سامنے اس طرح بکل مار کے تے بہ جاندے نے حضرات دربان ہنیرا ہے اے جڑا دروازہ لاک کرنے والا ہے آواز دیندا ہے نوجوانا تینوں پتہ نہیں لگن ڈیا میں دروازہ پیا بند کرنا تو باہر پیا بیٹھا ہے جلدی نال اندر آ جا ورنہ دروازہ بند کر دیاں گا
گا۔ حضرات نوجوان عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح ہی بکل ماریے جلدی نال دروازے چوں اندر داخل ہوئے نے، اندر بڑے تے اور ہنیرائے۔ حضرات ایک کونے اندر کھڑے ہو جاندے نے، چھپ کر کے سارا منظر پہ ویندے نے، اے دے سیکیورٹی گارڈ کتھے کھڑے نے، دروازہ بند کر کے تے کدھر نو جائے گا۔ حضرات میرے پاک پیغمبر دے صحابی جیڑا ہے انہاں نے ویکھیا انہیں دروازہ لاک کیتا، چابیاں دا گچھا ایک جگہ تے لٹکا دیندا ہے، آپ چلا جاندا ہے، آپ ٹر جاندا ہے۔ حضرات عبداللہ بن عتیق نے 1-2 منٹ ویٹ کیتا ہے، اس تو بعد چابیاں والا گچھا لیا اور جیڑا اے جناب والا یہودی بے ایمان ہے 7-8 دروازیاں دے اگے اے دا کمرہ ہے، ہر دروازہ لاک کر کے چابیاں دربان دے کول نے۔ حضرات چابیاں ایک مخصوص جگہ تے نے لٹکائیاں نے، لٹکا کر کے چلا جاندا ہے۔ یہ سارا منظر نبی پاک دے صحابی عبداللہ بن عتیق پہ ویندے نے، انج نظراں پیاں نا، ویکھیا چابیاں والا گچھا لٹکا دیتا سو۔ حضرات چابیاں لئیاں، دروازہ کھولیا، دروازہ کھول کر کے ادھر نو ٹر پیندے نے جدھر یہودی اپنے کمرے اندر بندے۔ حضرات دروازے کھول دے جاندے نے تے جس دروازے نو نارو والی عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ کھول دے نے، اندر داخل ہو کے انہوں لاک کر دین دے نے۔ حضرات 7-8 دروازے کراس کیتے نے، کراس کرن تو بعد وہ دے کمرے اندر داخل ہوئے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروال دیو باسیو دے کمرے اندر داخل ہوئے نے تے عبداللہ بن عتیق نو اللہ پاک نے اے جناب والا خصوصیت دیتی سی۔ اللہ پاک نے انہاں دے گلے اندر چیز فٹ کیتی سی، اے کئی بندیاں دیاں آوازاں نکال لیندے سن۔ حضرات انہاں نے پہرے دار دے انداز اندر ایک پہرے دار دے انداز اندر آواز دیتی اس یہودی نو، جی تسی سرکار کتے ہو؟ حضرات یہودی بول کر کے دسیا میں فلاں جگہ تے مقیم ہے، کیونکہ دے کمرے دے اندر ہنیرا ہے تے اللہ پاک نے عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ اس قدر ذہانت دیتی ہے، انہاں نے آواز دا اندازہ لگایا، آواز ایسے سمت تو پئی ہوندی ہے۔ حضرات اس اندازے نالو دی طرف اگے بڑے نے۔ حضرات جدوں اندازہ لگا لیا اینی کو دوری تو منو آواز آئی ہے، حضرات پھر آواز دیتی، انہیں تھوڑا جنہ کلام کیتا ہے۔ عبداللہ بن عتیق دے ہاتھ وچ برچھی ہے، اے آواز دا اندازہ لگا کے دے سر وچ برچھی ماری، اے تھوڑا جنہ زخمی ہویا بچ جاندا ہے، انہیں رولا پا دیتا، شور پا دیتا، مینوں کسے نے قتل کرن دی کوشش کیتی ہے، او میرے سیکورٹی گارڈو کتے ہو، او میرے سیکورٹی گارڈ کتے گئے، مینوں کوئی قتل کرنا چاہندا ہے، جلدی نال پہنچو نا۔ حضرات عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ ایک سائڈ تے چھپ جاندے نے۔ حضرات 2-4 منٹ ویٹ کیتا، ویکھیا کوئی ایدہ ہواری دربان نہیں پہنچیا، پھر انج جی میں بندہ گھبرایا ہوندہ ہے، اس انداز اندر آواز دین دے نے، اے سرکار کتھے ہو؟ کنے عملہ کر دیتا ہے؟ اے جناب والا ہے یہودی بے ایمان بول کے آندا ہے، یار اجے میرے منو کسے قتل کرن دی کوشش کیتی ہے، اجے ہنے تے میرے اتے کسے نے عملہ کیتا ہے۔ حضرات عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چل جاندا ہے، اینے ہنیرے اندر جج کر جاندے نے، اے بے ایمان میرے تو اینی دوری تے کھڑا ہے۔ حضرات او دی طرف آہستہ آہستہ چلنا شروع ہو جاندے نے، جدو پتہ چل جاندا ہے یقیناً مینوں آواز اینی کو دوری تو آئی سی، عبداللہ بن عتیق نے اپنی برچی زور نال مار کے دے سینے چ ماریے۔ حضرات دے پیٹ اندر تلوار گھسا کے تینو جہنم واصل کر دین دے نے۔ آندے او ظالمہ بے ایمانہ گل سن لے، میرے ہوندیاں تو میرے پیغمبر دیاں توہین نہ کرے تے ختم نبوت عملے کریں گا، دس میں عبداللہ بن عتیق دے زندہ رہن دا کی فائدہ ہے؟ حضرات ساڈا بھی حق بندا ہے، جس قدر ہو سکے آپ جائیے یاراں دوستاں نو کٹھیاں کر کے اس کانفرنس دے اندر شرکت کریے نا۔ حضرات بہت عظیم مسئلہ ہے،
خدا دی قسم سیرت تاجدار انبیاء جدوں اے نا ہی سنیے تے دل اندر ٹھنڈ پہ جاندی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات چونکہ نوجے جڑا بیمان یہودی بلندی دے سی تے عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ واپس پہ ہوندے نے انہاں نے یقین کر لیا کہ دروازے ختم ہو چکے نے حضرات پیر تھلے رکھیا لیکن تھلے گرائیے عبداللہ بن عتیق نیچے جا کے گرے پنڈلی تو لت ٹوٹ جاندی ہے حضرات کتنی تکلیف برداشت کیتی ہے اس میرے پیغمبر دے دیوانے نے نوجوانوں سینے جے کیتی ہے دے اتے پٹکا بنے آئے اس طرح ہی چل دیاں باہر نکل جاندے نے حضرات سامنے ساتھی کھڑے نے یار عبداللہ دس کی کر کے آئے ہیں عبداللہ بن عتیق آندے نے تھانو مبارک ہوئے پیغمبر دا دشمن میں جہنم واصل کر کے آیا ماں نبی پاک دین ختم نبوت حملہ کرنے والے نو جہنم واصل کر چھڑے ہے حضرات سارے صحابہ کرام نبی پاک دے کول پہنچے نے اللہ دے نبی جی کائنات دے رب نے سانو نیکی کرنے دی توفیق دے دیتی ہے سونیا اسی اس بےمان نو جہنم واصل کر آئے ہیں لیکن میرے پاک پیغمبر فرماندے نے عبداللہ بن عتیق یار مینوں انج لگدا جویں تینوں کو مسئلہ ہے عبداللہ بن عتیق آندے نے کائنات دے اماما میری لت ٹوٹ گئی ہے سونیا پنڈلی تو میری لت ٹوٹی ہے سرکار میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دا نام لے کے عبداللہ بن عتیق محبہ محافظ ختم نبوت دے مجاہد دی پنڈلی تے ہتھ پھیرے آئے عبداللہ بن عتیق آندے نے لوگوں میری لت انج جڑ گئی جویں اس جگہ تو ٹوٹی ہوئی کوئی نہیں میری لاتیں جو جڑ جاندی ہے جی میں اس جگہ تو ٹوٹی کوئی نہیں ہے حضرات آئیے میں آخری حدیث چھوٹی جی حدیث مختصر جی حدیث بیان کر کے گل مقامہ میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے ادھا نام عبداللہ بن ام مکتوم ہے نبی نے صحابی نے حضرات انہاں دی ایک لونڈی ہے انہاں دی او لونڈی ہے جدے بدن وچ اللہ پاک نے دو تین انہاں نو بیٹے عطا کیتے نے حضرات انہاں دی او لونڈی ہے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نبی نے صحابی نے لیکن نبی پاک دی ختم نبوت دے بہت بڑے مجاہد اور کمانڈر نے حضرات انہاں دی جڑی یہ لونڈی ہے اے نبی پاک دی ختم نبوت تے عملے کر دیئے نبی پاک دیاں گستاخیاں کر دیئے فرماندے نے میں نو بڑی دفعہ سمجھایا ہے میرے پیغمبر دی عظمت تے حرف نہ اٹھائیں ورنہ میں تے نال بہت برا سلوک کرانگا حضرات فرماندے نے میں بڑی مرتبہ نو سمجھایا لیکن اے نہ سمجھی ایک دن موقع پاک ویکھیا یار خدا دی قسم محبت دا انداز تے نار والی ہو ویکھو نا جس بیوی وچوں رب نے نسل اگے چلائی ہوئے یار جس بیوی وچوں اللہ نے پتر دیتے ہوں جس بیوی وچوں بندے دا نام رب نے زندہ رکھیا ہوئے اس بیوی نے اس لونڈی نے نبی پاک دی عظمت اندر گستاخی کیتی ہے عبداللہ بن ام مکتوم نبی نے صحابی نے حضرات خنجر پھڑیا چھپا لیندے نے رات دیاں طریقیاں اندر اپنی اہلیہ دے کول جاندے نے جا کر کے او دے پیٹ اندر خنجر ماریا میں روایت اندر پڑھیا عبداللہ بن ام مکتوم نے خنجر مار کے انہوں خوب دبایا ہے دبا کے انہوں جہنم واصل کیتا ہے صبح دن چڑھیا نبی پاک دی عدالت لگ جاندی ہے کائنات دے امام اللہ دے نبی فلاں لونڈی نو کسے نے قتل کر چھڑیا ہے میرے پاک پیغمبر دے صحابہ جمانے نارو والیو میرے پاک پیغمبر فرماندے نے میرے آقا فرماندے نے صحابیو یار میں تو رب ذوالجلال دی قسم دے کے پیاندا جے مینوں دس دیو اس لونڈی دا قتل کنے کیتا ہے حضرات عبداللہ بن ام مکتوم نبی نے صحابی نے عبداللہ
عبداللہ بن ام مکتوم تیریاں محبتاں تو صدقے جاواں، تو کتنا بڑا ختم نبوت دا کمانڈر ہے، تو کتنا بڑا فوجی اور مجاہد ہے۔ حضرات عبداللہ بن ام مکتوم نبی نے انجے صحابہ دے وچوں جلدی نال ہتھاں نال صحابیاں نو سیٹ تے کر کے اگے دوڑ دے اوندے نے۔ میرے آقا فرماندے نے عبداللہ نو پھڑو، عبداللہ نو کی ہو گیا ہے؟ عبداللہ میری طرف ہونا چاہتا ہے۔ عبداللہ بن ام مکتوم میرے پاک پیغمبر دے کول آئے نے، آ کے میرے آقا نو فرماندے نے سونےو اس لونڈی نو میں قتل کیتا ہے، اے میری لونڈی سی، تے سونےو اے میری او لونڈی سی جدے وچوں رب نے مینوں 2 پتر بھی دتے جے۔ کائنات دیا سردارا یار نارو والیو جان دے ہو، بندہ بڑیاں چیزاں اولاد پیچھے برداشت کر جاندا ہے، خدا دی قسم اولاد پیچھے بندہ زندگی ہار جاندا ہے، اولاد پیچھے بندہ رشتہ داریاں چھڈ دیندا ہے، اولاد پیچھے بندہ زندگی دی بازی لا دیندا ہے، اولاد پیچھے بندہ اپنے سر دے وال سفید کرا جاندا ہے۔ اولاد دی محبت کچھ محبت ہی انج دی ہے۔ حضرات پھر جس بیوی وچوں رب نے اولاد دتی ہوئے نا یار کیویں اس بیوی نو قتل کیتا جائے، لیکن ادو ہی ہوندا ہے جدو دل و جان تو ہر چیز مال و جان اولاد تو بڑھ کے عزیز آمینہ دلالون۔ عبداللہ بن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ام مکتوم میرے پیغمبر دی خدمت اندر آئے نے، آ کے ہاتھ بن کے کھڑے نے، اللہ دے نبی جی اس لونڈی نو اس عورت نو اپنی بیوی نو قتل کرنے والا میں ام مکتوم۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے عبداللہ یار اے عبداللہ کیوں قتل کیتا سی؟ تینوں پتہ نہیں قتل دا قصاص دینا پیندا ہے، قتل دے عوض اندر قتل کیتا جاندا ہے۔ اے عبداللہ دس تے صحیح نہ کیوں قتل کیتا ہے؟ نارو والی عبداللہ بن ام مکتوم نے جڑا جواب دیتا ہے، خدا دی قسم سونے دے پانی نہ لکھاں تے قدا نہیں ہوندا۔ عبداللہ بن ام مکتوم آندے نے سونے ہو اے دے وچوں میری اولاد سی، اے دے وچوں میری نسل چلی سی، اے دے وچوں میرا نام نکلیا سی۔ سونے ہو ساریاں چیزاں ایک پاسے پر تواڈی محبت تے ختم نبوت ایک پاسے وے۔ سونے ہو اس میری لونڈی نے تواڈی شان اندر گستاخی کیتی سی، میں عبداللہ بن ام مکتوم کولو برداشت نہیں ہویا۔ سونے ہو میں خنجر مار کے تیس لونڈی نو جہنم واصل کر چھڑیا۔ سونے ہو میرے کولو برداشت نہیں جو ہویا کہ تواڈی شان اندر گستاخی کرے۔ سونے ہو میں خنجر مار کے ادھے پیٹ اندر جہنم واصل کر چھڑیا ہے، تے پتہ جیدہ پھر مل کی پہندہ ہے؟ میرے پاک پیغمبر فرماندے نے اس بی بی دا خون رائگا چلا گیا، اے حرام موتے مر گئی، جہنم واصل ہو گئی۔ عبداللہ تیرے تے کوئی دفعہ نہیں لگے گی، اللہ نے تینوں آزاد کر چھڑے ہے۔ حضرات اے ختم نبوت بہت ایمان اور عقیدے دا مسئلہ ہے، جدے نال محبت ہر مسلمان دا فرض ہے، ساڑھے ایمان اندر شامل ہے۔ اسلام یہ تو بغیر مکمل نہیں، جس بندے دا سیرت تاجدار ختم نبوت ایمان مکمل نہیں، اس بندے دا اسلام بھی مکمل نہیں، ایمان بھی مکمل نہیں۔ آئیے میں دعوت پیش کرنی چاہنا مرکزی جمعیت ناروال دی عظیم پر امن جماعت۔ حضرات بہت بڑا قدم ہے، بہت بڑی اللہ دی رستے اندر اے تگو دو ہے کہ لوگاں نو دسیا جائے ختم نبوت دا معنی کیا ہے۔ کم از کم جڑے تسی آ کرو خدا دی قسم شاید تواڈے وچوں کسے بندے دا اونا دے نال پالا نہیں پیا جڑے ختم نبوت تے ڈاکے ڈال دے نے۔ تسی یقین کریا جے اونا دا مربی تے ایک سائڈ تے رہ گیا، جڑا کوئی عام بندہ ہے تسی او دے نال ایک منٹ گفتگو نہیں جے کر سکدے، او اینے نکات انہاں نو یاد کرواندے جے۔ تے اگر سانو اپنے پیغمبر دی ختم نبوت دا مطلب ہی نہ پتا ہویا، اسی علماء دی مجلس اندر گئے ہی نہ ہوئے، اسی کانفرنس سنی نہ ہوئی، دس اسی انہاں نو لا جواب کیویں کران گے؟ اور میں یہ ازمائی گل کہہ رہا جے کہ ایسے ایسے سوال کر دینے بندے دی عقل دھنگ رہ جاندی۔
اس واسطے ختم نبوت کانفرنس اندر میرے محترم بزرگ قیادت حافظ عبد المجید بٹ حافظہ اللہ تبارک و تعالی اور قائد ابن قائد محترم جناب عبد الوحید بٹ صاحب اور انہاں دے دیگر ساتھی محترم جناب شیخ مزمل الدین پسروری حافظہ اللہ تبارک و تعالی، محترم جناب شیخ ابو بکر قمر حافظہ اللہ تبارک و تعالی، دیگر ساتھی علماء کرام رفقا انہاں دے جڑے مجاہدین یوتھ فورس دے جوان نے، یہ سارے محنت کوشش کر کے اے اللہ دے دین و اللہ دے پاک پیغمبر دی ختم نبوت دا پیغام پوری دنیا تک پہنچانا چاہندے نے۔ آئیے انہاں دے قدم نال قدم ملائیے، کندھے نال کندھا ملا کے زندگی اندر اے عمل کر جائیے، کل قیامت والے دن رب اگے ایک عمل تے رکھن جوگے ہوئیے۔ اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ اور اج میں تانوں مرکزی جمعیت دی جماعت دی طرفوں اپنی طرفوں اس کانفرنس دی دعوت پیش کرنا آیا، اور اے نہ سمجھیا جے کہ جڑا تسی بیٹھے ہو اے صرف تسی دعوت ہی لئیے۔ انشاءاللہ اج دا جڑا اس مسجد اندر بیٹھ کے تساں درس سنیا نا، اے بھی میرے رب دے کاغذ اندر نوٹ ہو چکا جے۔ نبی علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ مسجد اندر جاندا ہے نا، دینی مجلس اندر جا کے بیٹھ جاندا ہے، اللہ دے فرشتے اللہ دے کول جاندے نے، سونے ہو اے بندے سن اے مجلس دے اندر بیٹھے سن، سونے تہاڈا دین پہ سن دے سن، تہاڈے پاک پیغمبر دیاں باتاں پہ سن دے سن۔ اللہ فرمان گے فرشتیو گواہ ہو جاؤ، نوریو تسی گواہ ہو جاؤ، اس مجلس اندر جننے آ کے بیٹھے سن میں اللہ نے سارے انو معاف کر چھڑیا۔ تے فرشتے کہن گے اللہ جی اوتھے سارے ضروری سنن تے نہیں سن آئے، اللہ کچھ ایسے بندے سن جنہاں نو بندے مسیتے بیٹھے نال کام سی، اللہ انہوں ملن آئے سن، تو انہاں کہا چلو ملن تے آئے ہیں، بیٹھ جانے ہیں 2 منٹ۔ اللہ فرمان گے آتے گیا ہے نا فرشتیوں گواہ ہو جاؤ میں انہوں بھی معاف کر چھڑے ہے۔ اللہ ساڑھے اے چھوٹے چھوٹے عمل قبول فرما کے ساڑھی نجات دا ذریعہ بنائے۔ اللہ سانو صحیح مان اندر ختم نبوت دا پہرے دار بنائے، ختم نبوت دا مجاہد بنائے، ختم نبوت دا مجاہد اور کمانڈر اللہ سانو بنا دے وے۔ اللہ ساڑھیاں اے محنتاں کوششاں کاوشاں اپنی دربار اندر قبول فرما کے ساڑھی نجات دا ذریعہ بنائے۔ اللہ سانو صحیح مان اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم۔